مالک بن دینار فرمانے میں اپنے کافرے نال حج تے گیا، جلے میں حج تے گیا مدینے گیا ول مکے گیا، پہلے مکے گیا ول اتو تھی کہ مدینہ ول مدینے ول مکے، جلے مکے گیا قافلے والے آگے انہیں کہ چل چلوں، آپ نے فرمایا وجنا تک کل ہے، انہیں کہا نہیں آج شاپنگ کرنے ہیں، خریداری کرنے ہیں، بالے واسطے سامان گھندے ہیں۔ مالک بن دینار دے نا تساں خریداری کرو، میری ہکا رات رہ گئی ہے، میں کعبے وچ گزرے نا۔ مالک بن دینار دے میں خانے مقام ابراہیم نال 2 رکعت نماز نفلی پڑھن، میں کہ جا کے گزارا، لیکن انسان ہمیں میں کو نیند راون پہ گئی ہے، میری جسم والی آنکھ بند تھی ہے، دل والی آنکھ کھل گئی ہے۔ میں ڈٹھے 2 فرشتے آسمان تو زمین تے ہیں، وہ بالکل میرے سامنے آ کے بیٹھ گئے، ایک پوچھ دے دوجے کنے، ایک پوچھ دے دوجے کنے، سوڑا کتنا حاجی ہیں؟ وہاں کے 4 لاکھ، دوجے آ کے سونا آئے تا 4 لاکھ، انہیں وچوں حج کہندا قبول تھے، وہاں کے سارے اندہ تھے، مگر ایک بدبخت ہے جندہ حج قبول نہیں تھیا، ایک ایہو آ کے چلے گئے نا۔ سویر تھئیے لوگ آکے ندن مالک بن دینار چل، فرمایا تساں جاؤ میں نہیں ویندا، انہیں آکیا کیوں نہیں بھی ویندا؟ فرمایا ایک بدبخت جنہ حج قبول نہیں تھیا۔ انہیں آکیا تیکو کیا؟ فرمایا ہو سکدے میں نہ ہوا، ہو سکدے میں نہ ہوا، تساں جاؤ میں بیٹھا۔ ساری دیوار روندیاں گزریے، ساری دیوار روندیاں گزریے، آدن اللہ اگر میں ہاں تو میں رہ ویساں۔ ظاہر تھی ونجے کشف ہوئے کرامت ہوئے، ولیے کو کشفی ہوندے قبلہ کرامت بھی انہاں دی ہوندیے۔ ایویں بیٹھن رات کو عشاء دی نماز پڑھ کے کاڈے دے اوہے 2 فرشتے آگن، انہاں وقت گالی شروع کر دیچن۔ پہلا پوچھدا ہے سنا کتنا حاجی حج تے آئین؟ او آدھے آئے تا 4 لاکھن، او آدھے آئے تا 4 لاکھن، حج کتنے دا قبول تھے؟ او آدھے ایک بدبخت جندہ حج قبول نہیں تھیا، بینا سارے دا تھی گے، کال تا چلے گئے ہن، لیکن انہیں گال ودھا دیتی ہے کیونکہ اللہ دے ولی دی گال قبول ہو گئی، دعا قبول ہو گئی۔ میں ایسی قیمتی تقریر نہیں کی تھی، لیکن آج مجمع آگئے، میرا دل آکھن پہ گئے مولوی پڑھ لائے، زندگی دا کوئی پتہ نہیں بھی، میرا سوہنا نبی دا غلامہ۔ او آدھے اچھا اے دسا او کون بدبخت؟ انہاں کہے جناب ایران دے رحمانہ لائے۔ انہاں کہ اچھا والو دا نا کیا ہے؟ انہاں کہ او دا نا ہے عبد الرحمن بن شیزان۔ ہے ایران دے رحمان والا نا او دا عبد الرحمن بن شیزان ہے۔ پہلا پوچھ دائے اے دسا او دی نشانی کیا ہے؟ انہاں کہ جناب او دا لمبا قد ہے۔ انہاں کہ یار ایران دے سارے بندے دے قد لمبے انہوں کوئی مین نشانی دسا۔ آخری حلالی موالی تک او آدھے نشانی یہ ہے او دا سجا بازو کہے نہیں۔ او میاں پہلا فرشتہ دے اللہ کریم غفور الرحیم، او اس معذور دا حج اللہ قبول کیوں نہیں کیتا؟ پہلا دے اے 8واں حج تے اللہ 8 حج قبول نہیں کیتے، اور دوسرا دے او دی وجہ پہلا دے کیویں حج قبول کرے؟ او دی ماں جو دے کول ڈرا دے، او دی ماں ناراض ہے۔ وہاں کہ اچھا کتھا راندے؟ انہاں کہ جناب جتھاں ایران دے خیمے آپ سویرے سویرے نکلن، جتھاں ایران والے دے خیمے ہن اتھاں ہی پہنچ گئے، حالی ویندے پیان اوہو معذور آگے جدا سجا بازو کہنا ہا، اوہی میں کپڑا رکھی ودا ہا، رو کے آدھا ہے میں بدبختاں جے کو گلیں دعوت، میں بدبختاں عبد الرحمن بن شیزان مایا جنو گلیں دعوت دیں۔ آپ نے فرمایا تے کو کیویں پتہ ہے؟ اکے میں کو پتہ ہے میں 8 سال تھی گن آنا، میں لبیک لبیک جا صدا لینا، غیبی چوارا نہیں لا لبیک ون ون تیری حاضری قبول نہیں تھی دی، یہ توڑی ماں راضی نہ تھی سا، میں رب بھی راضی نہیں ہونا۔ میں مینو دسا مانایا کھڑی مالک بن دینار دے اے دسا تیرے کنے کیڑی نہ فرمانی ہوئی ہے؟
وہ آدھے جناب میں جوان حامی میرا بابا انتقال کر گیا میری زمین چنگی بھلی آئی ایڈو بابا مویا میری اماں تے میری بھین تے میں ایک حامی یعنی بھین بھی ایک کئی بھیرا بھی ایک مائے حامی بھائی میری بھین بھائی میری اماں ساڑی چنگی بلی زمین آئی مالک بن دینار میں چھوڑا آپ زورا بن گئی ہم میری لمبا نال یاری لگ گئی میں کوئی شراب دے نشے دی لت پائے گئی آدھے مالک بن دینار ایک دفعہ رمضان چ میں یارا نال نشہ کیتا شراب دا جلے شراب پیتم میں کو بھوک لگی میں کہ ونیا ماں کنے روٹی منگا اللہ کرے تسا سن دے بیٹھے ہو ہے بڑی اوکھی تقریر او آدھے وال مالک بن دینار کو عرض کرن دے سیاں میں نشے وچ آیا میں گھر آیا میں کیا ڈٹھے میری ماں قرآن بیٹھی پڑھ دی میں نشے وچ حامی میں اپنی بہن نو آکھیا روٹی دے آکے چل پر رہے ہٹ کر جوان ہو کے رمضان روٹی کھانا ہے روزہ نہیں بھی رکھ سکتا میں بہن نو تک کچھ نہ آکھیا اتنی دیر چ میری ماں قرآن ٹھپیا مصلے تے بیٹھی میں کہ اماں روٹی میری اماں میرے نال بڑا پیار کرندی آئی اس دیوار میری ماں کنڈ چکیتی جدے منہ کی تو میں آکھیا اماں روٹی میری ماں وال ایڈے منہ چکیتا میں آکھیا اماں روٹی میں ایڈے منہ چکیتا اماں واتا کیا روٹی جلے آکے سی روٹی کیوں مگ دیں میں کہ اماں روٹی دے میری ماں میں کو آکھے میں حسین دی ماں کو کیڑا موڈی کے ساتھ روٹی مگ دیں او مالک بن دینارا میرے اتھے شراب دا نسا میں ایمیں آستین تو کپڑا چڑھایا ایمیں ماں دے چہرے تے تماچا ماریا جلے تماچا مارے میری ماں دی اکھ دا آنا باہر اکھ دا آنا باہر آیا توجہ ہے جناب دی جلے میں نشہ ترٹیا میں آکھیا اماں تیری اکھ دا آنا کہے کڈھے میری ماں کے ظالمہ ظلم بھی کرے نہ ہے ول پوچھدا ہے تائیں نشے وچ میرے منہ تے تماچا مارے اوے جوانی وچ تے کو پلے دی رہ گئیاں تے میں کو ایہو اجر دتے میں کو پتہ لگیا میں کہ اماں معاف چا کر ماں میں کو معاف نہ کیتا ماں میں کو معاف نہ کیتا میں کہ اماں معاف کر ماں میں کو معاف نہ کیتا میں خنجر چایا اے دیکھ میرا سجا بازو ہے میں کہ اس بازو نال میں مانو تماچا ماریا میں اپنا بازو ہی کٹ چھوڑیا بس مالک بن دینار میں نو سکون نہیں ملیا میں ہر سال زمین ویچ کے آنا اتھانا میں دا مطلب رب منیج پوے لیکن اتھانا رب نہیں منی دا اتھاوے نا میری ماں نہیں منی دی اتھانا رب نہیں منی دا اتھاوے نا ماں نہیں منی دی مالک بن دینارا آپ نے فرمایا اے دسا ہن تیری ماں کتھاں ہے وہ دے جناب اس دفعہ میرے مزیرے دی گھر آلی نال حج کرن آئی ہوئی ہے او خیمہ ہے آپ نے فرمایا چل میرے نال ہو سکدے تیری اماں تیرے نال صلح کر لوے میں قربان ہو جاواں او آدھا صحیح مہربانی کرو میری اماں میں کو دیکھ کے ناراض ہو ویندی ہے فرمایا چل تا صحیح نال چل پیا ہے لے ماں دا خیمہ ہے آدھے اے ہے میری اماں دا خیمہ آپ نے فرمایا تو باہر کھڑ میں جانا تیری اماں جانے لفظ زمین تے نہ ونجن میں پردیسی دکھی نہ ونجا آپ فرمینن تو کھڑ میں اندر وینا مالک بن دینار فرمینن میں اندر گیا میں ڈٹھا ہے او دی ماں ہے او دی ایک اکھ جڑی کہنا ہے او دے اتے ایمیں چادر پئی ہوئی ہے ایمیں جھولی وچ قرآن رکھ کے پڑھ دی بیٹھی ہے میں چپ کر کے بہ گیا او مئی سکون نال تلاوت کر کے آدھے بزرگو بسم اللہ میرے خیمے وچ آئے وے کیا کم میں سوال کیتا ہے میں کہ مئی تیرا گھر والا کتھاں ہے ہوا کہ میں بیوہ ہاں توجہ کرائے گھر والا کتھاں ہے بی بی آدھی میں بیوہ ہاں میں پوچھیا ڈوچھا سوال کیتا میں کہ دے نہ لئی
उहा के मैं अपने मुजेरे दी घर वाली नाल आईया मैं पुछिया ते जन धीरी हैं उहा क्या हेके बिन दिनार दे मैं पुछिया घर वाला तो मर गई बेटी भी हेक गई आई भी मुजेरे दी घर वाली नाल आई ए दसा तेरा कोई पुत्र है के कहना उहा के हा जीवे होवे एक पुत्र है आपने फरमाया ए दसा तेरी अख कह नहीं कीवे मई चुप कर गई फरमाया दसा आदि ना पूछ फरमाया दसा दसा बीबी आदि बस ना पूछ आपने फरमाया तू निवी दसेंदी मेरे को पता लग गया है तेरे पुत्र अब्दुल रहमान बिन सिदान तेरी अख कड्डी है तमाचा मार के वहां के मैं जले पुत्र दा ऐब कई कुनी दसाया ते को कहे दसाए ते को कहे दसाए ए मावा हो दिया न और जाल दे सामने करे ता कोई काम कर जिथा बासी तेरा गिला करे सी ए मां ए और जड़ी तेरे ऐब पर्दे पे दिए न सही पुत्र नु भी गल नाल ले दिए और तेरे हंजुआं दी कसम फरमाया मैं तो कहनी दसाया ते को कहीं दसाए आपने फरमाया मई ए गल छोड़ हुकुम माफ चकर आदि ना मैं नहीं माफ करेंदी मैं बिल्कुल माफ नहीं करेंदी मेरी अख दा आना कट छोड़े सी मैं नमाजा पढ़ दिया अवे छोटा जिया हाँ एक सीने ना लायम इंदा प्यू मर गया मैं तत्ती वाह ना लगन दिती शराब पी के मेरे मुंह ते तमाचा मारे सी मैं सहेले विच वन्नण जोगी नहीं औरतें विच वन्नण जोगी नहीं आ फरमाया ते को वास्ता है हुसैन दी मां दा देखो वास्ता है हुसैन दी मादा माफ चकर माफ चकर चले इहा गल कीती ने आदि अच्छा हुसैन दी अम्मा दा वास्ता दे नहीं ते मैं माफ करे नहीं आपने फरमाया आवे अब्दुल रहमान बिन सिदाना जल्दी आ मां माफ कर छोड़ी अब्दुल रहमान बिन सिदान इवें आए मां दे पैरे विच ढट्टे मैं फसाहता को कुर्बान करा कुरान दी कसम में उम्मा तो जले पुत्र पेरे ते डटे में बुढ़ड़े हथे नाल दाढ़ी चुम के आदि अवे सिख दी वदियां अब्दुल रहमान अवे इतना साल बाद में को मिली आई कंध ते हाथ रखी सी फरमाया मैं ते को माफ कर दिते मैं माफ कीता है खुदा दी कसम मां जमीन ते बोलिए रब अर्श बरी ते बोले आवाज आई अब्दुल रहमान बिन सिदान दी अम्मा अगर माफ कर दिते मालिक बिन दीना आक चा मैं तेरा ए हज भी कबूल कर गिदे पिछले 7 हज भी कबूल कर गिदे होए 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 होए